جتن دی شان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ مینوں ایک فقیر نے دسیا اے اصول، پنج تن دا پیار نہیں تے سجدے نہیں فضول، پنج تن دا پیار نہیں تے سجدے نہیں فضول، ایسیاں نمازاں دا ثواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ پنج تن دی شان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ رحمتاں دے نال اودے جھولی بھر لئی، پنج تن دی نوکری جننے بھی کر لئی، پنج تن دی نوکری جننے بھی کر لئی، او تے وردہ جگ تے نواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ پنج تن دی شان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ اونا نو عطا نہیں کردا پروردگار، اونا نو نصیب نہیں علی دے گھر دا پیار، اونا نو نصیب نہیں علی دے گھر دا پیار، جنہ لوکاں وچ ادب اداب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ پنج تن دی شان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ جو حسن حسین دا غلام نہیں رہا، فاطمہ دے گھر تجنو خیر نہیں پیا، فاطمہ دے گھر تجنو خیر نہیں پیا، بندہ او فاروقی، بندہ او فاروقی کامیاب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔ پنج تن دی شان دا حساب کوئی نہیں، مصطفیٰ دی آل دا جواب کوئی نہیں۔